السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنهتدی لولا ان ہدانا اللہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان للمتقین مفازا۔ اللہ تعالی دی حمد و ثنا، حمداں ثناواں کبریائی بڑائی تعریفات اللہ رحیم و کریم واسطے بے شمار لا تعداد درود و سلام آقا دو جہاں سرور کائنات امام اعظم امام دین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس۔ دوستو، بزرگو، ساتھیو، اللہ والو، نوجوان ویرو، آج دا عظیم و شان پروگرام جنہ بھائیوں نے محنت کوشش کر کے رکھے ہے، مسجد انتظامیہ جماعتی دوست احباب اور حضرت مولانا حافظ محمد امین صاحب دیگر دوست احباب، اللہ پاک سبنا دی محنت محبت اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے، آمین کہہ چھڑو۔ حضرات، میرے تو قبل جماعت دے بہترین خطیب حضرت مولانا منظور احمد صاحب تساں احباب دے سامنے
اطاعت مصطفیٰ دے ہوا گفتگو فرما رہے سن، اور انہاں تو قبل حضرت مولانا عبد القادر عثمان صاحب، اسی طرح فاضل نوجوان حضرت مولانا محمد حنیف عاجز صاحب، دیگر اللہ پاک سبنا دی حاضری اپنی بارگاہ اندر قبول فرمائے۔ چند منٹ توجہ انشاءاللہ، تھوڑے جے ٹائم اندر چند باتاں دعا جلدی ہو جائے گی۔ تمام دوست احباب توجہ دے نال، محبت دے نال، اطمینان اور سکون دے نال تشریف رکھو۔ اے مجلس رب دے قرآن دی مجلس ہے، کوئی ایری گیری مجلس نہیں۔ انشاءاللہ جتنا وقت گزارے یا مزید بیٹھو گے، ایک ایک منٹ، ایک ایک لمحہ انشاءاللہ عبادت بن جائے گا۔ کیوں؟ اس ٹائم اندر اللہ دا قرآن مکی مدنی سرکار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان پڑھیا جا رہا، سنایا جا رہا۔ انشاءاللہ اے وقت، اے لمحات قیمتی بن جان گے انشاءاللہ۔ سمندری شہر تو محترم فاضل نوجوان کاری عامر شہزاد صاحب، مرکزی مدرس مرکزی جامع مسجد نہر بازار سمندری، میں اپیل کروں گا اسٹیج تے تشریف لے آن۔ محترم جناب تحصیل سمندری اہل حدیث یوتھ فورس دے صدر محترم جناب ڈاکٹر محمد ایوب صدیقی صاحب، ساڑھے محترم بھائی عبد الحمید سیکٹری صاحب اسٹیج تے تشریف لے آن۔ اللہ پاک تسان دوست احباب اور سامعین اور دور دراز تو مہمان تمام اللہ پاک انہاں دی حاضری بھی قبول فرمائے۔ حضرات کائنات دی امام محمد الرسول اللہ، تھوڑی تھوڑی ہمت کرو، گوڑے چھڑ کے رب دے سارے ہو کے بیٹھو، دیواران دی ٹیک سارے چھڑ کے ذرا ذرا قریب قریب تشریف لے ہو، جڑا خلائے ختم کر دیو، جڑے باہر میرے پرا بیٹھے نے ذرا اندر آ جاؤ۔ جتنی محبت فرماؤ گے انشاءاللہ اتنی جلدی میں ایک دی جان چھڑ دیاں گا۔ دیواراں اور گوڑیاں دے سہارے چھڑ کے رب دے سہارے ہو کے بیٹھو، اللہ پاک تو انہوں جیوندیاں بھی رکھے جاگدہ بھی رکھے، آمین کہہ چھڑو۔ مولانا منظور صاحب نے لگتا ہے بہتیاں باواں کھڑیاں کرا کرا زور تو اڈا لوا دیتا ہے، تھک گئے ہو۔ میں تو اڈیاں باواں نہیں کھڑیاں کرانیاں، ذرا محبت کرو، پیار کرو، بس زبان ہلا کے کہہ دے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ کائنات دے امام نے فرمایا جڑا بندہ 100 مرتبہ سبحان اللہ پڑھ لے، صحیح مسلم دی روایت، جڑا بندہ 100 مرتبہ کہہ دے وے سبحان اللہ، کی کہنا ہے بولو سبحان اللہ سبحان اللہ، جڑا بندہ 100 واری پڑھ لیندہ ہے، رب العالمین اس بندے دے 1000 گناہ معاف کر دیندے نے، 1000 نیکیاں ان دے نامہ اعمال اندر رب العالمین درج فرما دیندے۔ حضرات بڑے اختصار نال چند باتاں عرض کرنا چاہنا۔ رب دے قرآن چو جڑا مقام پڑے ہے، فرمایا کہ ان للمتقین مفازا، متقی لوگ، تقوی والے، پرہیزگار کامیاب نے۔ توجہ میری طرف، تھوڑی توجہ کاٹے، توجہ میری طرف۔ موٹر سائیکل توجہ نال نہ چلایا جائے تے وہ بھی کتے نہ کتے جا کے ٹھوک جاندہ ہے۔ ٹرک دا ڈرائیور تھوڑی جی توجہ ہٹا لے تے روڈ تو تھلے لے جاندہ ہے ٹرک۔ حضرات توجہ ہوئے گی تو بات سمجھ آئے گی، توجہ کوئی نہیں تو پھر بات سمجھ نہیں آئے گی۔ تمام دوست احباب اگرچہ گرمی دی شدت ہے، دعا کرو کہ اللہ پاک رحمت دی بارش نازل فرمائے۔
زمینداروں اچھی کہہ دے اللہ پاک رحمتی بارش نازل فرمائے، جانور پرندے درخت زمین انسان بھی پیاسے، بارش دی ضرورت ہے، اے میرے اللہ رحمت دا مین پا دے، گرمی دی شدت نو ختم کر کے اللہ موسم نو ٹھنڈیاں فرما، کہہ دے آمین اچھی کہہ سڑو، اللہ رحمت والی فائدے والی بارش نازل فرما۔ حضرات میں جڑی بات عرض کر رہے ہیں، رب العالمین نے فرمایا کہ متقی لوگ کامیاب نے۔ تو کہو کہ مولوی صاحب متقی لوگ کون ہوندے نے، تقوی والے کون ہوندے نے، کامیاب لوگ کون نے؟ حافظ شمس الدین ذاہبی نے القبائر اندر، حضرت قاری صاحب اسٹیج تے تشریف لے آؤ، محترم جناب قاری عامر شہزاد صاحب اسٹیج تے تشریف لے آن، تو حضرات کائنات دے امام نے فرمایا جڑا بندہ اللہ رب العالمین کو ڈر کے صغیرہ کبیرہ گناہاں تو بچ جاندا ہے او بندہ متقی ہے۔ جڑا بندہ اللہ کو ڈر کے صغیرہ کبیرہ گناہاں تو بچ جائے او متقی تقوی والا ہے، اے بندہ دنیا آخرت دی زندگی اندر کامیاب اور کامران ہے۔ اللہ کرے ساڑھے دل خوف خدا جیسی دولت نال مالا مال ہو جان، قرآن پاک دا بغور مطالعہ کیتا جائے، حضرات جتھے نماز دا ذکر نال تقوی دا ذکر، رب العالمین نے جتھے حج بیت اللہ دا ذکر فرمایا نال تقوی، جتھے قربانی دا ذکر جانورانو ذبح کرن دا حکم فرمایا نال فرمایا کہ لوگو اے تواڈے جانوراں دیاں کھلڑیاں خون گوشت دی مینوں ضرورت نہیں، میں رب تواڈا دل وینا وا تقوی وینا وا۔ حضرات جتے سخاوت دا تذکرہ صدقہ خیرات دا نال تقوی، رمضان المبارک دے روزیاں دا ذکر اینڈ تے فرمایا لعلکم تتقون، روزے رکھو تاکہ تسا متقی تے پرہیزگار بن جاؤ۔ تو حضرات ہر عبادت دے نال تقوی ملحوظ خاطر ضروری ہے، غور فرمانا، اللہ کو ڈر کے گناہاں تو چھوٹے بڑے گناہاں تو بچن والے لوگ متقین تقوی والے، اور اینا دے متعلق رب دا قرآن فرما رہے ہیں، فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، پھر کہہ دیو سارے بزرگ ادھر سامنے بیٹھے نے، مولوی صاحب کہاں نے، بابے ادھر نے، فرنٹ بالکل فارغ ہے، کوئی پائی ادھر بیٹھے نے، مہربانی فرما کے بزرگوں تو سے ذرا سامنے آؤ، ادھر تشریف لے کے آؤ، کچھ ساتھی ادھر تشریف لے آن، دور دور ہو کے بکھرے بکھرے بیٹھے ہو، پتہ نہیں ناراض بیٹھے ہو، اللہ پاک تہاڈی حاضری قبول فرمائے، ذرا سامنے آ کے بیٹھو، استقبلنا بوجوہ اعلی ممبر ہے، جدو خطیب ممبر تے ہوئے تو سامنے اکھاں چکھاں پا کے انہوں ویکھیا کرو، اے آندہ کیے سجے کھبے دائیں بائیں بین نالو بہتر سامنے بہو، اللہ پاک تو انہوں جیوندیاں بھی رکھے تھے جاگدہ بھی رکھے۔ فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ، اللہ ذوالجلال فرما رہے نے میں رب کل ڈرن والے بندے دو دو جنتان دے وارث، اللہ کل ڈرن والے بندے دو دو جنتان دے وارث، قرآن دا دوجا مقام فرمایا وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ۔ اے سن ذرا غور نال، فرمایا رب العالمین نے جڑا بندہ دنیا دی زندگی اندر میں رب کولو ڈر جاندا ہے، میں رب کولو ڈرن والا بندہ ایندا ٹھکانہ جنت ہے، اے بندہ جنتی ہے۔ قرآن دا تیجا مقام فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق
حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون۔ اللہ ذوالجلال فرما رہے نے لوگو ایمان والے ہو ڈر جاؤ، ڈر جاؤ انج ڈرو جویں ڈرن دا حق ہے۔ جدو توانو موت ہے دین اسلام تے ہوو، حالت ایمان تے موت ہے، چنگی موت ہے، خاتمہ بالایمان ہوئے۔ قرآن دا چوتھا مقام فرمایا یا ایہا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ رب العالمین فرما رہے نے ایمان والے ہو ڈر جاؤ، سارے فکر کرو، سارے غور کرو، کل قیامت نو اللہ ذوالجلال دے دربار اندر جانا ہے، پوچھیا جائے گا، حساب و کتاب ہوئے گا، جوانا جوانی گزار کے آیا ہے، بزرگا اتنی زندگی بسر کر کے آیا ہے، 10 کی کما کے لے آیا ہے، 10 کی کھٹ کے آیا ہے، پوچھیا جائے گا، حساب و کتاب ہوئے گا، اس دن تو ڈر جا، تیاری کر لے۔ پھر فرمایا واتقوا اللہ، اللہ کل ڈر جا، اللہ ذوالجلال دا ڈر اپنے دل اندر پیدا کر لے۔ قرآن دا 5واں مقام فرمایا ان للمتقین مفازا، اللہ کو ڈرن والے لوگ متقین تقوی والے پرہیزگار نے، اے لوگ دنیا اندر بھی کامیاب، آخرت نو بھی رب العالمین نے انہاں لوگاں نو کامیابی دے دیتی ہے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، کائنات دے امام نے فرمایا، لوگو جیڑا بندہ رب العالمین کو ڈر جاندہ ہے، دل اندر رب دا ڈر، خوف خدا، رب کو ڈر کے رو پیندہ ہے، آنسو بہا دیندہ ہے، اور کائنات اندر زندگی بسر کرنے والوں اے گل ذرا دھیان نہ سنے آجے، میرے آقا نے فرمایا اے اکھاں چوں آنسو نکل کے زمین تے ڈگ پین، جس طرح گائے بینس اونٹنی دا دودھ چویا جاندہ ہے، ہوانے چوں نکل کے برتن اندر آ جائے، اور زمیدارو اے دودھ دوبارہ ہوانے اندر کدی بھی نہیں جا سکدا۔ کعبہ دے رب دی قسم ہے، اللہ کو ڈر کے رون والا بندہ کدی بھی جہنم نہیں جا سکدا، پر کدوں جدو دل اندر اللہ دا ڈر ہوئے، خوف خدا ہوئے، اے ہو جے لوگاں واسطے رب العالمین دا قرآن آندہ ہے، فرمایا ان للمتقین مفازا، تقوی والے متقی لوگ کامیاب۔ ایمان نہ دسو جڑا بندہ رب کو ڈر دا ہے، فکر آخرت، اللہ دا ڈر، خوف خدا دل دی اندر، اللہ کو ڈرن والا بندہ جان بوجھ کے نماز چھڑے گا، بولو اللہ کو ڈرن والا بندہ کسے نہ کوئی ظلم، زیادتی، لڑائی، جھگڑا، گالی گلوچ یا کسے دی زمین تے نجائز قبضہ کرے گا، بولو اللہ کو ڈرن والا بندہ ہر حال اندر چاہے گا رب راضی ہو جائے، عرشاں والا خدا راضی ہو جائے، ایندہ صبح شام دن رات لیل و نہار، اٹھنا بیٹھنا کھانا پینا سونا جاگنا رب العالمین دی رسالی ہوئے گا، پروردگار راضی ہو جائے، عرش والا خدا راضی ہو جائے۔ حضرات غور کرنا، میں تو کہا کرنا، خطیب خطابت کرے تو رب دی رسالی، امام امامت کرائے تو رب دی رسالی، قاری قرآن پڑھے تو رب دی رسالی، حاجی حج بیت اللہ کرے تو رب دی رسالی، سخی سخاوت کرے رب دی رسالی، مجاہد جہاد کرے رب دی رسالی، جلسے کرواؤ، کانفرنساں کرواؤ، پروگرام کرواؤ، شرکت کرو، سنو سناؤ، تبلیغ دا کم کرو، برائی تو روکو، نیکی دی دعوت دیو،
رب دی رضا لئی کعبہ دے رب دی قسم لوگو آسمان تو آواز آئے گی اے میرے بندے اے سارے کم میرے واسطے میری جنت پھر تیرے واسطے جدو عمل رب دی رضا لئی ہونگے تو رب دی جنت عمل کرن والے واسطے تمام اعمال جو بھی کیتے جان بڑا ہوئے یا چھوٹا رب دی رضا یقیناً اج دا پروگرام اے رب دی رضا لئی رکھیا گیا اور تسا اللہ دی رضا لئی بیٹھے ہو انشاءاللہ رب العالمین راضی ہو جان گے اور غور فرمانا میں جڑی بات عرض کر رہا ہوا فرمایا ان للمتقین مفازا متقی لوگ تقوی والے کامیاب اللہ کو ڈرن والے متقی نے تقوی والے لوگ کامیاب نے اے سن ذرا غور نال آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا غلام حضرت عبداللہ ابن عمر سب کہہ دو رضی اللہ مقدی مکائی رضی اللہ تعالی ایک دن مدینے باہر نکلے میرے پیغمبر دا شہر مدینہ اللہ تینوں مکہ بھی دکھائے تے مدینہ بھی دکھائے آمین کہہ دے ہو مکہ عظمت والا مدینہ بھی شان والا میرے آقا دے غلام عبداللہ مدینے ہوں باہر نکلے چل دیاں شہر تو باہر ایک صحابی دا ڈیرا بنے جی میں تو اڈے مربے بنے ہوتے نے پہلیاں تے اپنے جانور ڈنگر بندے ہو اینج ڈیرا بنے ہوئے آئے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پروانہ آپ دا غلام حضرت عبداللہ چل دیاں مدینے باہر ڈیرے تے چلے جاندے نے گرمی دا شدید موسم تے دوپہر دا ویلا دوپہر دی گرمی میرے پاک پیغمبر دے غلام ایک ڈیرے تے جمع ہوندے نے او پروانیوں قرآن و سنت نوجوانوں بزرگوں اے گل ذرا پیار نہ سن لیا جے محبت نہ سنیا جے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے غلام چند غلام جمع ہوئے حضرت عبداللہ بھی موجود نے دوپہر دی گرمی دوپہر دا ویلا ہے تے کھانا کھان دا ٹائم ہوندا ہے اینج دسترخوان تے کھانا لگا تے بالکل کھانا کھان دیاں تیاریاں نے اے سننا ذرا غور نہ توجہ فرمانا اتنی دیر گزری ایک بکریاں چران والا بکریاں دا چھیڑو غالباً 3000 بکریاں انہیں اگے لائیاں نے تے 3000 بکریاں نو کلائی چران والا ہے اے بکریاں چراندہ اے کولوں گزردہ پیا تے حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ بیندے نے آندے نے بکریاں والے اوے بکریاں والے گل سنلا اے دوپہر دا ویلائی تے آزرا اساں کھانا کھا رہے ہیں ساڑے نال بے کے کھانا کھا لے حضرت عبداللہ نے دعوت دے دیتی ہے اے سنی ذرا غور نال آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے غلام عبداللہ نے بکریاں دے چھیڑو بکریاں نو چران والے نو کھانے دی دعوت دیتی نا تے بکریاں والا آندہ ہے یار عبداللہ گل سن لے اج میں رب دی رضا دی خاطر روزہ ہی رکھے ہوئے آئے حضرت عبداللہ حیران رہ گئے بھی گرمی دا موسم ہے تے 3000 بکریاں نو چرانا ہے تے روزیاں دا مہینہ بھی کوئی نہیں رمضان دا مہینہ بھی کوئی نہیں تے گرمی دا شدید موسم بکریاں دی تعداد بھی بہت زیادہ ہے تے روزہ رکھے آئی بکریاں والا بول کے جڑی گل آندا ہے اور نوجوان ذرا کلیجے تے ہاتھ رکھ کے سن لئی بکریاں والا آندا عبداللہ اے فارغ وقت نو میں غنیمت جاننا وا آج اللہ دی رضا لئی نفلی روزہ ہی رکھے ہوئے آئے
زندگی دا وسع نہیں، زندگی دا پتہ نہیں کس موڑ تے بے وفائیاں کر جاوے۔ میں اللہ دی رضا لی روزہ رکھیا تے نال میں سوچیا کہ زندگی اندر بڑے پاپ کر بیٹھا ہوا، گناہاں دے انبار لگائے ہوئے نے، اللہ دی رضا لی فارغ وقت روزہ رکھ کے چند نیکیاں کما کے گناہاں اندر کمی کر لواں۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے غلام عبداللہ نے میرے آقا دے صحابی عبداللہ نے گل سنی تے حیران رہ جاندے نے، آندے نے چلو بکریاں والے نو آزمائی لئیے، آندے نے بکریاں والے اوے بکریاں نو چران والے انج کر ایک بکری سانو بیچ دے، اساں خریدنا چاہنے میرے کول پیسے بھی لے جا تے میں ذبح کر کے تینو گوشت بھی دینا ہوا۔ تے بکریاں والے نے زمیندارو پنڈ والے زمیندارو سنیا جے ذرا غور نال، بکریاں والے نو عبداللہ فرماؤندے نے ایک بکری بیچ لے پیسے بھی لے تے گوشت بھی ذبح کر کے حصہ دیاں گا۔ اتنیاں بکریاں نے ایک بکری دا کیڑا پتہ لگدا پیا تے بکریاں والا آندا ہے عبداللہ اللہ دی قسم ہے اے بکریاں میریاں کوئی نہیں، اے بکریاں تے فلاں چودھری فلاں مالک دیاں نے، میں تے غلام نوکر بکریاں چارن والا ہاں۔ حضرت عبداللہ فرماندے نے بکریاں والے تیرا مالک کیڑا تینوں ویندا پیا، ایک بکری بیچ لے پیسے لے تے بکریاں والا آندا ہے عبداللہ کی ہویا جے میرا مالک نہیں ویندا پیا، این اللہ پھر رب کتے وے عبداللہ جے میرا چودھری نہیں ویندا تے عرشاں والا رب تے ویندا پیا ہے۔ جدوں اے گل کیتی کعبہ دے رب دی عظمت نو گواہ بنا کے آکھاں عبداللہ دی اینڈی کران نکل چاندیاں نے، بکریاں والے نے بکریاں اگے لائیاں تے اگلے سفر تے روانہ ہوندا ہے۔ شام دا ٹائم ہویا نا، حضرت عبداللہ دوڑ دیاں مدینے شہر چلے جاندے نے۔ او مدینے والے فلاں چودھری کتے وے پوچھ دیاں بکریاں دے مالک دے کول چلے گئے، آندے نے چودھری صاحب تیرا فلاں غلام بکریاں والا دس کنے پیسے لینا چاہنا ہے، مانو خریدنا چاہنا ہوا۔ اس مالک چودھری کولوں پیغمبر دے غلام صحابی عبداللہ نے رضی اللہ تعالی عنہ نے اس بکریاں دے غلام چھیڑو نو خرید لے آئے، آندے نے جیریاں بکریاں دا اجڑی اوندے دس کنے پیسے لینا چاہنا ہے۔ اس بکریاں دے اجڑ دے بھی پیسے دیتے، غلام دے بھی پیسے دیتے تے مدینے بار آ جاندے نے۔ اے بکریاں والا بکریاں لے کے شام نو مدینے داخل ہو رہے آئے، عبداللہ فرماندے نے بکریاں والے رک جا، او بکریاں والے رک جا، آج تیری ایمانداری تیری دیانتداری ویکھ کے اللہ دی قسم میں تینوں خرید آندائی، میں تیرے چودھری کولوں تینوں خرید آندائی، جا اللہ دی رضا لئی اج تو بعد میں تینوں آزاد بھی کر دیتا ہے۔ اے ساریاں بکریاں بھی خریدیاں نے، جا اج تو بعد ساریاں بکریاں تینوں میں تحفے اندر دینا لوگو گل سن لو، کعبہ دے رب دی قسم پھر قرآن پڑھنا پائے گا۔ ان للمتقین مفازا، انج دے لوگ متقی نے تے اے کامیاب لوگ نے، اے تقوی والے نے کامیاب نے۔ ایک وڈیری عمر دا بابا سفید داڑھی والا لک کبا جے آئے، سفید داڑھی والا بابا
कुब्बा जिहा लक ते बैतुल्ला दा तवाफ भी करी जांदा है। हजरत अबू अयाद असदी रहमतुल्लाह अलैह बहुत बड़े ताबी ने और बहुत बड़े मुहद्दिस ने, ये भी बैतुल्ला दा तवाफ करते ने वेंदे ने। एक बुरड़ा जिहा बाबा लक कुब्बा जिहा ते इको ही गल करी जांदा है, अरशां वाले रब्बा मैनू दौलत दे प्यार तू बचा ले, अल्लाह मैनू दौलत दी मोहब्बत तू बचा ले। 7 चक्कर बैतुल्ला दे लगाए, बैतुल्ला दा तवाफ करी जांदा है। ऐ ओ घर जिथे रब दियां रहमतां दा नुज़ूल हुंदा है। किबला बैतुल्ला जिथे एक नमाज पढ़ी जाए अल्लाह लख दा सवाब दे देंदा है। ऐ सुनी जरा गौर नाल, इंज चक्कर ला रहे ने अबू अयाद असदी रहमतुल्लाह अलैह आंदे ने मैं दुआवां करी जाना मुख्तलिफ जेड़ियां मसनून ने। ऐ बाबा नाल चक्कर लगाई जांदा है, नाल इको ही गल करी जा रहा है, अल्लाह मैनू दौलत दे प्यार तू बचा ले, अल्लाह मैनू दौलत दी मोहब्बत तू बचा ले, अल्लाह मैनू दौलत दे हफ्ज़ तू बचा ले। 7 चक्कर मुकम्मल होए, मकाम इब्राहिम ते बाबे ने 2 रकतां पढ़ियां ने, अबू अयाद ने भी 2 रकतां पढ़ियां। अबू अयाद असदी रहमतुल्लाह अलैह आंदे ने बाबिया कौन है तू किथों आया है, किन्ने तेनू दुआ सिखाई है? इको ही दुआ करी जाना, इको ही दुआ 7 चक्करां च मंगदा रहा है। और बाबे आ पता ही ए रब दा घर बैतुल्ला है, इत्थे रब दियां रहमतां दा नुज़ूल हुंदा है। ऐ जेड़ा हजरे अस्वद ए जन्नत दी निशानी, जन्नत विचों पत्थर आया है, रुकने यमानी तू हजरे अस्वद तक आमीना दे लाल ने फरमाया पढ़िया जाए रब्बना आतना फिद दुनिया हसनतन व फिल आखिरति हसनतन व अकिना अज़ाबन नार। मेरे आका ने ऐ मसनून दुआ दसी है। अबू अयाद असली फरमांदे ने ओए बाबिया तू इको ही दुआ करी गया है, 7 चक्कर अंदर इको ही दुआ मंगदा रहा है। इत्थे रब दियां रहमतां दा नुज़ूल हुंदा ही, इत्थे रब दियां रहमतां हुंदियां ने। तू और दुआवां करदा, बख्श दियां दुआवां मंगदा, अल्लाह कोलों माफियां मंगदा, लोगां लई अपने लई यार सजना लई दुआ करदा। ते बाबा जी शमशान ने भी कमाल कीती है। अल्लाह मुद्दत हो गई सिख दियानू जोगी सांग बनावान जी करदा, तेरे घर दे दवाले रब्बा तेरे घर दे दवाले मैं नस नस के फेरियां पवान जी करदा। जिथे एक नमाज दी लख बनदी उथे उम्र लंघान जी करदा। बाबा जी कोई दुआ करी गया है, इथे रब दियां रहमतां दा नुज़ूल हुंदा ही। कुछ और भी मंग लेना सी तू कही गया है। अल्लाह दौलत दे प्यार तू बचा ले, रब्बा दौलत दी मोहब्बत तू बचा ले। जदू अबू अयाद अस्दी ने गल्लां कर लियां, बाबा दा जवाना गल सुन, ओए जवाना गल सुन ले, तेरी गल मुकम्मल हो गई। हाँ बाबा जी मेरी गल मुकम्मल हो गई है। बाबा दा जवाना मेरी भी सुन ले। अक्सर गुनाह दौलत दी वजह नाल हुंदे ने। आ पिंड वाले गल जरा ध्यान ना सुन लिया जे, गोडे छड़ के जदों चोर चोरी करदा
دولت دے پیار اندر جدو ڈاکو ڈکیتی کردا ہے، دولت دے پیار اندر جدو رشوت لیندا ہے، دولت دے پیار اندر جدو سودی کاروبار کیتا جاندا ہے، دولت دے پیار اندر عورت برائی دے اڈے تے بوے، دولت دے پیار اندر زمیناں تے قبضے ہوندے نے، پہلیاں تے نجائز قبضے ہوندے نے، دولت تے مال دے نشے پیار اندر بابا آندا جوانا اکثر گناہ دولت دی وجہ نال ہوندے نے، نہ دولت دا پیار ہوئے گا تے نہ ہی کوئی گناہ ہوئے گا۔ ابو یاد استی آندے نے بابے نے جدو اے گلاں کیتیاں، میں سوچیا بابا کوئی عام بندہ نہیں، اے تے کوئی اللہ والا لگدا ہے۔ ابو یاد آندے نے بابے کون ہے تو، تیرا نام کی ہے، کتھوں آیا ہے؟ بابا آندے جے پوچھ لیا ہی تے سن لے، میں بڑھے دا نام عبد الرحمن بن عوف رضی اللہ، میرا نام عبد الرحمن بن عوف۔ ابو یاد آندا عبد الرحمن بن عوف نبی دا صحابی، عشرہ مبشرہ چوں عظمتاں والا، پیغمبر دا غلام عبد الرحمن۔ فرمایا ہاں ہاں میرا نام عبد الرحمن رضی اللہ تعالی، اینج بیت اللہ تے محوے گفتگو نے لوگو گل سن لو۔ حضرت عبد الرحمن آندے نے اللہ دولت دے پیار تو بچا لے، دولت دی محبت تو بچا لے، کعبہ دے رب دی قسم جے دیکھیا جائے جدوں دنیا تو گئے کئی کئی من سونا ایک ایک بیوی دے حصے آیا ہے، جے دیکھیا جائے دولتاں دے انبار نے، پر دولت نہ پیار کوئی نہیں، دولت نو ترجیح نہیں دیندے، رب دے گھر دے اندر کھڑ کے کئی جاندے نے اللہ مینوں دولت دے پیار تو بچا لے۔ اور گل سن لے، گل سن لے، مک دی مکا دیواں، ایک بابا ہی اے وی بابا ہے، ایک اور بابا ہے، نماز پڑھ کے فارغ ہویا ہے تے اعلان کر دیندا اے وی رب دے گھر اندر کھڑا ہے، آندا بیت اللہ اندر نماز پڑھنان والے ہو، اوے نمازیو، ریشمی تاگے دی بڑی تھیلی، بڑی قیمتی تھیلی ہے، میری گم ہوئی ہے، کسے نو ملی ہے تے دے دے ہو، او دی اندر بڑا قیمتی ہار ہے، جڑا ہار دے وے گا انہوں میں 500 درم و دینار انعام دے دیاں گا۔ اے گل ذرا دھیان نہ سنی، توجہ نہ گل سن لے، اے گل قاضی ابو بکر محمد رحمت اللہ علیہ سن دینے پہ، تے قاضی بڑا غریب ہے، بڑی غربت نے ستایا ہے، ایسے نماز تو پہلا نا قاضی ہیں جب مکے دی گلی اندر جا رہے آسی، ٹھڈا لگا تے ایک تھیلی ریشمی تاگے دی بڑی نظر آئی، چکی کر چلے گئے، کھول کے ویندے نے بڑا قیمتی ہار نظر آیا، آندے نے اللہ تیرا شکر ہے قاضی دی غربت نو آج امیری اندر بدل دیتا ہی، اے ہار اپنے کر دی اندر رکھ کے آئے نے، اے تھیلی ہار والی تھیلی اپنے گھر رکھ کے بیت اللہ اندر آئے نماز پڑھن لئی، تے ادھر بابے نے اعلان کر دیتا میری تھیلی گم ہو گئی۔ قاضی ابو بکر آندہ بابے دی تھیلی تے میرے کولے، بابا جی دی تھیلی تے میں نو ملی ہے، تے دل آندہ قاضی نہ دیں، دولت ہتے چڑھ گیا، اے قاضی مال ہتے چڑھ گیا ہی نہ دیں، رحمان آندہ قاضی سن لے، والذین هم لأماناتهم وعهدهم راعون۔ رحمان آندہ دے دے، دل آندہ قاضی نہ دیں، تے قرآن آندہ ہے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون۔ دل
دلاں دے نا دے قرآن آندا ہے ان للمتقین مفازا اوے قاضی دے دے دلاں دے نا دے قرآن آندا دے دے گل سن لے بابا جی نو آندے نے بابا جی گل سنتے میرے نال تر پے بابا جی دی باں پڑی قاضی ابو بکر اپنے کر لے چاہندا ہے اے بابا تھیلی دا رنگ کے ہو جے ہے موتیاں دا رنگ کے ہو جے ہے بابے نے موتیاں دا رنگ دسیا ہار دا رنگ دسیا گل سن لے قاضی نے تھیلی پڑی بابا اے تیری تھیلی ریشمی تاگے دی بابے نے ہار چیک کیتا تے 500 درہم دینار کڈے اوے قاضی ہے تیرا انعام ہے رب ذوالجلال دی قسم ہے بابا تکرار کر دے قاضی انکار کر دے بابا اصرار کر دے قاضی انکار کر دے قاضی آندا بابا گل سن لے اے ہار میں انعام دے لالچ اندر تینوں واپس نہیں کیتا اے ہار تے میں اللہ کو ڈر کے رب دی رضا لی تینوں دے رہا ہوا اے بابا گل سن لے اے ہار میں اللہ کو ڈر کے تینوں واپس کر رہا ہوا انعام دے لالچ اندر تینوں ہار نہیں دے رہا ہار للہ تے چلا جا ایک وقت آئے گا جس رب دی رضا لی تینوں ہار واپس کیتا ہے او رب مینوں آپ ہی راضی کرے گا اور جدو بندہ رب والا ہو جائے تے رب اپنے بندے نو کلیاں رہن دیندا اچھی کہہ دیو کلیاں رہن دیندا جدو توکل بھروسہ محبت پروردگار دی ہوئے رب اپنے بندے نو کلیاں رہن دیندا کائنات دے امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جگہ دے پیر نے فرمایا لوگو بندہ رب دا بنے تے صحیح اور تساں چل کے آؤ گے رب دی رحمت دوڑ کے آئے گی تساں ارادہ تے کرو رب دے ہون والا رب دے قریب بنن دا ارادہ کرو رب نال محبت کرن دا اور رب والے بنن دا ارادہ کر لو عزم کر لو کہ ربا ایندہ تو بعد اسی تیرے بندے بن کے دکھاواں گے کعبہ دے رب دی قسم دنیا بھی بہتر آخرت بھی بہتر رب تیرے بگڑے کم سنوار دے گا رب تیرے اجڑے گھر آباد کر دے گا جدو توکل بھروسہ ارادہ پختہ کر کے رب ذوالجلال تے ڈوریاں سٹ دیو رب پھر اپنے بندیاں نو کلیاں چھڑ دا اے گل کوئی میں پیدل نہیں چھڑ رہا رب دے قرآن نے وضاحت کی تھی ہے اور پیغمبر اسلام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور نبی بھی او پیغمبر بھی او جیندے متعلق ساڈا عقیدہ ہے سچی ذات مدینے والے دی سچی بات مدینے والے دی اگ پانی ایک ہو سکتا ہے زمین پھٹ سکتی ہے آسمان گر سکتا ہے لیکن جو آقا فرما دین کدی غلط ہوندا بولو قرآن پاک کے اندر 6666 آیات نے 114 سورتاں حضرات گل سن لو 30 پارے اے رب دا قرآن الحمد الف تو لے کے والناس دی سین تک پیغمبر دی عظمت پیغمبر دی بڑائی پیغمبر دی حقانیت پیغمبر دی صداقت و سچائی دے تذکرے فرما رہے ہیں اور میں کہاں گا میں قرآن دے الفاظ تے غور کی تھی ایک بات بھی سمجھ آ رہی ہے الف تو لے کے یا تک الف سے میرے محبوب پیغمبر احمد مجتبی بن کے آئے صلی اللہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم الف سے میرے محبوب پیغمبر احمد مجتبی بن کے آئے با سے پیغمبر برکتوں والے بن کے آئے تا سے میرے محبوب پیغمبر تقوی والے بن کے آئے شاہ سے میرے آخری نبی ثمرات جنت کی خوشخبری دینے والے بن کے آئے جیم سے آقا جنت کے سردار بن کے آئے ہاں سے میرے پیغمبر حامل قرآن بن کے آئے خاص سے آخری نبی خاتم النبیین بن کے آئے دال سے میرے آقا داعین اللہ بن کے آئے
سال سے ذکر الہی کرنے والے بن کے آئے، راہ سے میرے پیغمبر رحمت للعالمین نبی بن کے آئے، ذات سے زاہد بن کے آئے، شین سے میرے آقا ساقی کوثر بن کے آئے، شین سے پیغمبر شاف محشر بن کے آئے، سواد سے پیغمبر صادق الامین بن کے آئے، سواد سے میرے آقا ضلالت و گمراہی کو مٹانے کے لیے آئے، تو آج سے میرے محبوب پیغمبر طواف کعبہ کرنے کے لیے آئے، سواد سے ظلمت کو روشنی میں بدلنے کے لیے آئے، عین سے پیغمبر افوان در گزر کرنے کے لیے آئے، غین سے میرے آقا غازی اسلام بن کے آئے، فا سے پیغمبر فاتح مکہ بن کے آئے، بدر و حنین بن کے آئے، کاف سے پیغمبر قرآن والے بن کے آئے، لام سے میرے آقا لا الہ الا اللہ والی دعوت کو اس کائنات میں پھیلانے کے لیے آئے، میم سے پیغمبر محمد الرسول اللہ بن کے آئے، نور سے میرے آقا نور الہدا بن کے آئے، با سے پیغمبر والی بطا بن کے آئے، حمزہ سے علم نشرہ کا سینہ لے کے آئے، یا سے میرے آقا یاسین کی پگڑی لے کے آئے، یا جوہل مزمل مدثر کی کالی چادر لے کے آئے۔ محمد الرسول اللہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا توکل تے بھروسہ اللہ تے کر لے اللہ اپنے بندیاں نو خالی چھڑ دا، اللہ اپنے بندیاں نو بے سہارا چھڑ دا۔ بولو پھر بولو، اے غور کرنا توجہ فرمانا، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والا میرے آقا دا غلام آندہ ہے، بابا جی اللہ دی قسم ہے اے میں ہار جیڑا ہے اللہ کو ڈر کے تینوں واپس دے رہا ہوں، اللہ ذوالجلال کو ڈر کے دے رہا ہوں، میں اللہ دی رضا لی دے رہا ہوں، انعام دے لالچ اندر واپس نہیں کر رہا۔ اے سن نظر غور نال، بابا جی نے ہاتھ پڑے آتے تو چلے جاندے نے، اور لوگوں جیڑی گل میں دسنا چاہنا ہوا، اللہ والے دولت دا لالچ نہیں کریا کر دے، اللہ والے متقی ہندے نے، تقوی والے ہندے نے، ان للمتقین مفازوں۔ اے سن غور نال، بابا جی آندے نے اللہ دولت دے پیار تو بچا لے، دولت دی محبت تو بچا لے، تے ابو ایاد نو جدو تعارف ابو ایاد اسدی نو تعارف کرایا، آندے نے میرا نام عبدالرحمن بن عوفی، تے عبدالرحمن کونی جڑا اجاندہ اللہ دولت دے پیار تو بچا لے، دولت دی محبت تو بچا لے۔ اے کون عبدالرحمانی؟ مدینے اندر قید سالیاں مچ گئیاں، مدینے اندر کوہرام مچ آندہ، غربت آ گئی ہے، ابو بکر دا دور خلافت رسی اللہ تعالی، حضرت ابو بکر فرماندے نے کوئی لے آؤ نہ کوئی آؤ نہ، مال جمع کرائی جاؤ، مال لے کے آؤ، غریبانہ تعاون کرو، اعلان کر دیتا ہے، سارے لوگ تعاون کری چاندے نے، لیکن عبدالرحمن ابن عوف نے کوئی تعاون نہیں کیتا۔ اے مدینہ چھڑ کے ملک شام چلے چاندے نے، ملک شام گئے نا، جا کے غریباں واسطے اناج خریدے نے، غلہ خریدے نے۔ او زمیندارو گل میری آخری جتیان سن لو، ملک شام گئے غلہ خریدیا، اتنا غلہ خریدیا، اللہ دی قسم ہے غلے نو
ملک شام چوں مدینے پہنچان تک پھر اونٹ بھی خریدے نے اونٹ اتنی کثیر تعداد اندر اونٹاں دی اوپر غلے نو لد دیتا ہے تے اونٹ توڑ دیتے نے تو انہوں پتہ ہے عرب دا آج بھی یہ رواج ہے ایک اونٹ اگے چلایا جائے دوسرا اونٹوں دے پیچھے بن کے توڑیا جاندہ ہے حضرت عبد الرحمن بن نوف رضی اللہ تعالی عنہ نے اونٹ روانہ کر دیتے اونٹاں دی قطار بنائی لین بنائی اونٹ چل پہ چل دیاں تر دیاں پہلا اونٹ مدینے پہنچے آئے او نوجوانوں بزرگوں سنیا جے لین کتنی لمبی قطار کتنی لمبی ہے اونٹاں دی اوپر مال اناج غلہ لدے آئے مدینے دے غربا مساکین لئی سن ذرا غور نال پیانا گل سن لے اللہ ذوالجلال دی قسم ہے پہلا اونٹ مدینے داخل ہو رہے آئے اس قطار دا آخری اونٹ اجے ملک شام چون نکل رہے آئے پہلا اونٹ مدینے داخل ہوندہ ہے آخری اونٹ ملک شام چون نکل دے پیا مہینے ڈیڑھ دا سفر اتنی لمبی قطاری سن ذرا غور نال حضرت عبد الرحمن نے اونٹ دی مہار پڑی پہلے اونٹ دی مہار پڑی آندے نے ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ گواہ بن جاؤ اے اونٹاں دی قطار مدینے تو ملک شام تک پہلے اونٹ دی مہار پڑو گواہ بن جاؤ اے سارے اونٹ غلے نہ لدے میں مدینے دے غربا مساکین تے تقسیم کرنا ہوا پھر قرآن پڑھنا پے گا ان للمتقین مفازا لوگوں دولت بھی کی جائے رب نے ٹیر لاتی تینے تے بیت اللہ اندر آندے نے اللہ میں نو دولت دا پیار نہیں چاہی دا دولت دی محبت نہیں چاہی دی گل موک دی مکائی ہے عبد الرحمن کونی میرے آقا جدو دنیا تو گئے اپنے اپنیاں بیویاں نو اپنیاں زواج متحرات نو جمع کیتا ہے اپنے اپنیاں بیویاں نہ میٹنگ کی تھی اے میرے آقا دی آخری میٹنگ ہے پیغمبر علیہ السلام دی آخری میٹنگ جو اپنیاں بیویاں نال آپ علیہ السلام نے فرمائی ہے اور اس میٹنگ تو 4 دن بعد کائنات امام دنیا تو تشریف لے جاندے نے اے سن ذرا غور نال آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دوسرے اور تیسرے ہو سارے چلے جاؤ صرف میں اپنی بیویاں نہ میٹنگ کرنی ہے آپ دی ازواج مطہرات سننا ذرا غور نال آپ دیاں بیویاں موجود نے تے زور تو بعد دا ٹیمی کوئی گل نہیں خیر ہے توجہ میری طرف ہے میز ٹوٹ گیا تو اڈا کوئی گل نہیں اللہ نواں دے ایوب صاحب میز ٹوٹ گیا حضرات توجہ میری طرف بس میں آخری بات آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم بیویاں نہ میٹنگ کر دینے پہ بیویاں نہ میٹنگ کر دیاں اثر تک میٹنگ ہوئی میرے آقا فرما دینے نی میری ہو بیوی ہو جیڑی گل کیتی جائے بار اوپن نہ کرے آجے کسے نو دسے آجے نا میرے آقا علیہ السلام پہلی گل فرما دینے انج لگتا جی میں میرے تھوڑے دن تے میں دنیا تو جان والا ہوں آقا دی زندگی آپ دی وفات دا تذکرہ رب دا قرآن کردہ ہے اللہ فرمان دینے ان لک میتن و ان لہم میتن کتے فرمایا ان لسلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین
لوگوں پیغمبر دی نماز قربانی آپ دا جینا آپ دا مرنا للہ تے قرآن دا اگلا مقام سن لو اللہ فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبل الرسل افئن ماتا او قتلا انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين آقا فرمان دے میں میری بیویوں میں دنیا تو جان والا ہوا تے میرا سامان جو تواڈے گھراں دے اندر موجود ہے میری بیویوں نبیاں دی وراثت تقسیم نہیں ہوندی نبیاں دا ورثہ بیت المال دا حصہ ہوندا ہے جیڑا میرا سامان تواڈے گھراں دے اندر موجود ہے اے سارا سامان چوک کے بیت المال اندر جمع کر آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دنیا تو تشریف لے گئے ذرا غور نہ گل سن لی دھیان نہ کلیجے بن لے پلو بن کے باتاں لے جا 4 دن بعد آپ تشریف لے گئے حضرت عبد الرحمن بیٹھے نے حضرت حفصہ آئی آکے آندی امیر المومنین ابو بکر جی رضی اللہ تعالی عنہ جی اے درم و دینار اے پیسے اے درم و دینار میں لے کے آئیاں اے آقا دی امان سازو سامان جڑا میرے گھر اندر موجود سی للہ تے حضرت عائشہ آئی حضرت ام سلمہ ام حبیبہ آئیاں پیسے جمع کرائی جاندیاں نے سنی ذرا غور نال میرے آقا نے میٹنگ اندر ایک گل بھی کہی سی نی میری او بیویو جدو مال تساں بیت المال اندر جمع کراؤ گیاں پریشان نہ ہویا جے تساں سوچ رہیاں جے تواڈا کفیل کون بنے گا توانو کھان واسطے کون دے گا تعاون کون کرے گا نی میری او بیویو اللہ ذوالجلال نے میں نو دسے آئے میری امت دا ایک متقی بندہ ایک تقوی والا بندہ اللہ نے ان دی انڈی اٹھیاں لائیاں نے وہ تواڈا کفیل بن جائے گا اور نوجوانوں بزرگوں اللہ والے ہو کسے یتیم دی کفالت تو میں کرنے بڑی نیکی تے بڑا اجر و ثواب کوئی کسے بیوہ عورت دی کفالت کردا ہے کوئی یتیم بچیاں دی کفالت کردا ہے کوئی مرکز مدرسے دے طلباء دی کفالت کردا ہے اللہ ذوالجلال دی قسم اے بھی مرتبہ مقام ہے اس بندے دی عظمت دے کیا کہنے جڑا پیغمبر دیاں بیویاں دا کفیل بن جائے جڑا نبی دیاں بیویاں دیاں کفالتاں کرے سن نظر غور نال جدو عبد الرحمن نے اے منظر ویکھیا سامان آ رہے آئے عبد الرحمن اٹھ کے اپنی زمین اپنی پہلی دے ٹکڑے اندر چلے گئے اپنے رقبہ اپنی جائیداد اندر چلے گئے اے زمین دا ٹکڑا اتنا بڑا ٹکڑا ہے اور زمینداروں تسا آپ ہی اندازہ لایا جے اس زمین دے ٹکڑے نو بھی کھو پانی والے سراب کر دینے کم از کم بھی کھو جڑے نے نا اے زمین دے ٹکڑے نو سراب کر دینے اے زمین دے ٹکڑا انو بوچ بے بیچن واسطے بولیاں لا دیتیاں اعلان کر دیتا مدینے والے ہو اے زمین دا ٹکڑا بیچنا چاہنا وا کوئی ہے تے خرید لو اے بیچیا گیا پیسے مگوائے گئے ایک جگہ تے ٹیری لا دیتی ہے علیحدہ پوٹلیاں مگوائیاں عبد الرحمن نے تھیلیاں مگوائیاں نے ایک ایک تھیلی اندر حصے وار پیسے درم و دینار پا دیتے اپنے غلام نو بلایا اوہ غلامہ پیسے لے تے جا نبی دیاں بیویاں دے کر پچا کے آ اللہ دا واسطہ
کسے نو میرا نام نہ دسی، کسے نو دسی نا کہ عبد الرحمن پیچھے آئے، تینو پتہ یا مینو تیجی ذات رب العالمین دیئے۔ غلام نے پیسے لے تے بوئے بوئے جا کے درموں دینار دے رہے آئے۔ امی عائشہ دا دروازہ کھٹ کھٹ آیا، درموں دینار والی تھیلی امی نو پکڑا کے واپس آ رہے نے۔ اما جانا دیا نے غلامہ کنے پیچھے آئے، غلام آندہ نہیں اما جان کسے اللہ والے نے تعاون کیتا ہے۔ امی عائشہ دیا نے غلامہ کعبہ دے رب دی قسم اے متقی بندہ عبد الرحمن بن عوف ہی ہو سکتا ہے رضی اللہ تعالی حضرت مولانا قاری اسماعیل عتیق صاحب رضی اللہ تعالی عنہ۔ غلام آندینی امی اللہ دی قسم عبد الرحمن جان دے یا میں تیسری ذات رب دی ذات توانو کیویں پتہ ہے؟ اما جانا دیا نے غلام گل سن لے، جس دن آقا نے ساڑھے نال میٹنگ کی تھی نا زور تو بعد دا ٹیم سی، آقا فرما دینے میرے تو بعد ایک متقی میری امت دا توڑا کفیل بن جائے گا۔ اس ٹیم میٹنگ ختم ہوئی، آقا فرما دینے اے گل کسے نو نہ دسے آجے، ہن آقا دنیا تو چلے گئے، ہن سانو حق حاصل ہے کہ دسے آ جائے۔ آپ دی زندگی اندر آسان نہیں دسیا، اثر تو بعد ساریاں بیویاں چلیاں گئیاں۔ اما عائشہ فرما دیا نے غلامہ میں پیغمبر نو پوچھیا محبوبہ او متقی کون ہوندا نا ہی دس دے ہو، سونے ہوندا نام میں نو ظاہر کر دے ہو۔ آسمان تو جبرائیل آئے آ کے آندے نے محبوبہ تواڈی امت دا متقی بندہ جڑا تواڈے تو بعد تواڈیاں بیویاں دا کفیل بنے گا۔ اللہ ذوالجلال فرما رہے نے او بندہ عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی مال رب نے اتنا دیتا ہے، تر بیت اللہ اندر ایک کو گل کہی جاندے نے اللہ دولت پیار تو بچا لے تے قرآن آندہ ہے ان للمتقین مفازا فکے عشق نامل بازار اندر فکے عشق نامل بازار اندر دسے چاننا عبر غبار اندر او ملے رب نا کی بر ہنکار اندر پہلے خودی نو مار مکا دے تو شاہی وحدت ناد بجا دے تو دل قدسی اندے تڑپا دے تو ربا کئی ہنیری چل گئی ہے تیری خلقت تینوں پل گئی ہے تیرے نبی دی امت رول گئی ہے ادھے حالت رحم کما دے تو حضرات میں جری گل کر رہا جا بابے نے ہار پڑیا تے تور پیندے نے قاضی آندہ بابا جی اے ہار میں اللہ کل ڈر کے تینوں واپس دے رہا ہوا اے سن غور نال بابے نے ہار لیا تے تو تور پیندے نے قاضی ابو بکر دی غربت جان نہیں چھڑ رہی قاضی نے نبی دی حدیث پڑھی آمینہ دے لال فرماندے نے لوگو جدو غربت جان نہ چھڑے علاقہ چینج کر لو قاضی نے ہجرت دا فیصلہ کر لیا مکہ ہون نکل پہ سمندر دریا دے کنارے چلے گئے تے جا کے کشتی جبے جان دینے اللہ تو انہوں لے جائے مکہ مدینے رب نے رحمت کی تھی پچھلا پورا مہینہ میں اتھے گزار کے آیا دوست میں نو جدے لے کے گئے کم از کم جدے دے نال 90 میل تک سمندر ٹھاٹھا مار رہے آئے حضرات غور کرنا حضرت قاضی ابو بکر محمد رحمت اللہ علیہ
مکیوں نکلے جا کے سمندر دی اندر کشتی تے بیٹھے کشتی پانی دیاں موجاں دے حوالے کشتی تیر دی جا رہی ہے تو انہوں پتا ہے سمندران دے طوفان بڑے پیڑے طوفان ہوندے میں سمندران دی طغیانی بڑی پیڑی ہوندی ہے سمندر دریا دے وچکار پہنچے نا اچانک سمندر اندر طغیانی آئی کشتی دیاں پھیتیاں کشتی کمن کیریاں اندر پھس گئی کشتی دیاں پھیتیاں ہو جاندیاں نے ایک پھٹا لکڑ دا بڑا وزنی یوسف بن خلیل نے اپنی عربی کتاب موجم اندر لکھیا ایک پھٹا لکڑ دا بڑا وزنی پھٹا ہے اس پھٹے تے قاضی ابو بکر بیٹھا ہے پھٹا پانی تے تیر دا جا رہے ہے قاضی رب دا قرآن پڑھ دا جا رہے ہے پھٹا پانی تے تیر دا جا رہے ہے قاضی رب دا قرآن پڑھ دا جا رہے ہے ادھی رات دا ویلا کیا سما ہوئے گا کیا سین ہوئے گا قاضی آندہ ہوئے گا یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین کتے قاضی آندہ ہوئے گا الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین کتے قاضی پردہ ہوئے گا سبحان الذی اسرا بعبدی لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع والبصير پھٹا پانی تے تیر دا جا رہے ہیں رات دی تاریکی قاضی اللہ دا قرآن پڑھدا جا رہے آئے پھٹا جا کے جزیرے نہ لگا قاضی نے چھال ماری جزیرے اندر داخل ہو گئے سامنے چھوٹی جی بستی نظر آئی چند گھر نظر آئے تے قاضی بستی اندر داخل ہوئے رب دا گھر مسجد لب دے پھر دے نے مسیتے چلے گئے پچھلی رات دا ٹیمی مسجد اندر جا کے وضو کر لے آئے مسلح ڈالیا تے تہجد اندر رب نو منانا شروع کر دیتا ہے پچھلی رات تٹے وضو کر کے قیام کرتے نے پہ بابا لذتی رات قیام اندر نشے واوانی اس جام اندر واوا کوٹنی پاک کلام اندر ساکی دیگ پیاس بجانے نو ربا دے دیدار دیوانے نو پاد خیر ملنگ مستانے نو بابا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے کئی دی ہونے دی ایمان نہ دسو ادھی رات دا ویلا ہوندا ہے وضو کر کے قیام کیتا جائے بیڑیاں لگیاں نہیں ہتھ کڑیاں لگیاں نہیں سنگل لگے نہیں رب دی رضا لئی قیام کر رہے ہیں وضو کر لیا تے قیدیاں دی طرح کھڑا ہے بولو کن دی رضا لئی واوا لذتی رات کھلونے دی ہاتھ بن کے قیدی ہونے دی او پیارے رب دے اگے رونے دی میں صدقے اس روانے نو ربا دے دیدار واوا لذتی رات گریا ساری دی بچ نفلان دے رات گزاری دی واوا نیندر اس خماری دی اگ لاواں ملے فسرانے نو ایسے ڈگ دے جدوں زمین اتے آئے ایسے ڈگ دے جدوں زمین اتے پوے کسر جا عرش بری نہیں ہوتے جے تیرے دل اندر ایمان ہے اللہ ذوالجلال دی قسم جدوں سجدہ کرنا اے تیرا
سجدہ مسجد دیاں صفاں کلینا تے نہیں بلکہ رب دیاں قدماں اندر ہوندا ہے اے سر ڈگدا جدوں زمین اتے پوے کسر جا عرش برین اتے او لکھ لین فرشتے مبین اتے تیری پاک جبین جھکانے نو تے گل بڑی پیاری چھڈ منجی نہ نیند او چھڈ منجی نہ نیند پیاری کر آ مسلے تے اسواری کر منجی چھڑنی بڑی اوکھی اور رات نو اٹھڑ کے گناہ کرن والے پاپیا رات نو ٹھیٹھراں تے ٹائم گزارن والے رات نو کلباں اندر بہن والے رات نو شین میں اندر وقت گزارن والے اور رات نو پیکج لا کے گھنٹہ غیر محرم عورتاں گلاں کرن والے اور رات نو باتھ روم دے اندر لوگ کے بڑیاں نال گلاں کرن والے اور لوکاں دیاں توڑیاں رات نو چوری چکن والے ہو رات نو چوری پٹھے وڈن والے ہو رات نو توڑ کے چوری پانی لان والے ہو کئی دا دستہ پھڑے ہے کھالے دے بننے دے تھلوں کما کے موری کر کے پانی فصل پہلی نو لا رہا سویرے کوئی پوچھ دے آندہ چوہا کھوڑ کر گیا سی اور رات نو رب نو نراض کرن والے ہو رات نو شیطان نو راضی کرن والے ہو کدی اللہ کل ڈر کے رب نو بھی تے منا لیا کرو چھڈ منجی نہ نیند پیاری کر آ مسلے تے اسواری کر چھڈ منجی نہ نیند پیاری کر آ مسلے تے اسواری کر وچ سجدے رو رو ساری کر او دا رو رو عرش ہلا دے تو قاضی ابو بکر تہجد پڑھ دینے تہجد پڑھ کے فارغ ہوئے فجر دی اذان دا ٹائم ہوندا ہے قاضی ابو بکر نے اذان کہہ دی تھی بابے آ گئے آج اذان کنے گئی قاضی نے فجر دی نماز بھی پڑھا دی تھی فجر تو بعد درس قرآن بھی دے دیتا بابے آندے نے آن والے ممبر بھی تیرا تے مسلح بھی تیرا ممبر بھی تیرا تے مسلح بھی ایمان نہ دسو جنو اے ممبر رسول مل جائے پھر ممبری دی لوڑ رہندی اے ممبری دی پیچھے وزارت عظمہ دے پیچھے ڈیزل مولوی پھجا مولوی نسیا پھردا ہے عمرہ گزر گیاں پر انہوں ممبری لب دی اور نکمیاں جنو اے ممبر مل جائے ممبر رسول پھر ممبری وزارتان دی لوڑ رہندی قاضی نے 2 سال کٹے لوگاں دے بچے پڑھاندہ ہے نمازاں پڑھاندہ ہے جمعے پڑھاندہ ہے ایک دن بابے آئے قاضی تیرا کوئی رشتہ دار آندہ میرا کوئی رشتہ دار نہیں رب دے سہارے کلاواں بابے آندے نے قاضی کوئی شادی دا ارادہ قاضی آندہ ہاں شادی کرنا چاہنا بابے جزیرے والے آندے نے قاضی ایک بچی نوجوان ہے جندہ ماں باپ فوت ہو گیا ہے وہ بچی نوجوان ہے مال ہے جے تو آکیں تے تیری شادی کر دینے قاضی آندہ بالکل تیارہ سنی ذرا غور نال جزیرے والے آنے قاضی ابو بکر دی شادی کر دی تھی بیوی سامنے بیٹھی ہے تے قاضی بتر بڑی نو ویندہ ہے ایک بابا آندہ قاضی کیا عورتیں کدی نہیں ویکھیاں کی ویندہ کور کے قاضی آندہ بابا گل سن لے اللہ ذوالجلال دی قسم عورت دی گل نہیں اے میری بیوی دے گلے اندر جڑا ہار پایا ہے اے ہار تے میں نو مکے دی فلان گلی اندروں ملے آسی قاضی ابو بکر آندے نے بابا اے جڑا میری بیوی دے گلے اندر ہار ہے اے ہار تے میں نو مکے دی فلان گلی اندروں ملے آسی وہ آندے نے تو وہی نوجوان ہے جنہیں ساڑھے بابے نو ہار واپس کیتا ہے انعام کوئی نہیں لیا قاضی آندہ ہاں میں وہی نوجوان جزیرے والے آندے نے قاضی او بابا ساڑھے پنڈ دا نمبردار سی ساڑھے پنڈ دا وڈیرا سی ساڑھے پنڈ دا چودری سی حج بیت اللہ تے گیا سی گل سن لے او بابا اے تیری بیوی اس بچی دا باپ سی جدو حج بیت اللہ واسطے گیا ہار والا واقعہ پیش آیا واپس آ کے بابا سانو گلنا سنایا کردہ او جزیرے والے او
बाबा दे रब दी कसम है मैं बड़े जवान वेखे मैं बड़े मुसलमान वेखे पर ओ जा जवान मुसलमान अज तक नहीं वेखिया जिन्हें पैसे भी कोई नहीं ले ते मैनू हार वापस कर दिता। ओए काजी ए गल बाबा साडे अंदर बह के करदा जदों कल्ला रह जांदा बाबा मुसल्ला ढा लैंदा एक गल रब नाल करदा अल्लाह मजमा बैनी व बैनहु व उज़व्विजु हत्ता उज़व्विजु बिही बनातई अरशा वाले रब्बा उस ईमानदार नौजवान नू ले आके मेरी जवान बेटी नाल शादी कर लवे। अल्लाह उस नौजवान ईमानदार नू ले आके मेरी बेटी नाल शादी कर लवे। जजीरे वाले आंदे ने काजी तू अल्लाह दी रजा लई रब दी रजा लई बाबे नू हार वापस कीता अल्लाह ने तेरी रजा लई हार भी दे दिता ते हार वाली भी दे दिती। कुरान फिर पढ़ना पड़ेगा इन्ना लिल मुत्तकीन मफाज़ा यार जिंदा सोच बाकी इमाम हसन बसरी दा शागिर्द ना इंज जा रहे है ते हकीम दी दुकान ते जाके आंदा हकीम साहब बड़ियां पुड़ियां बड़े कुश्ते हकीम साहब भी हाफिज अमीन साहब ने ना हाफिज अमीन जैसा कोई अल्लाह वाला नेक बुजुर्ग सी ते ओनू जाके आंदा बाबे आ बड़ियां पुड़ियां छुड़ियां बड़े कुश्ते देना लोकां नू मेरा भी इलाज कर ते बाबा आंदा तैनू की बीमारी लगी आ दस जरा ते पता की नौजवान आंदा है हल इंदा का दवा उन यगफिरु ज़ुनूब व यशफी मराज़ल कुलूब बाबा जी कोई पुड़ी देओ कोई कुश्ता देओ कोई टीका लाओ कोई मजूने असपंद देओ गुनाह माफ हो जान बीमार दिल ठीक हो हाय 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 पुड़ियां नाल गुनाह माफ करवाना आया बाबा पुड़ी दे कुश्ता दे गुनाह माफ हो जान ते बीमार दिल बोलो ठीक हो जान ते ओ हकीम अजकल दा कोई दो नंबर नहीं सी सुआदियां बुड़ियां खोल खोल के 150 दे दे ओए अजकल दा डॉक्टर नहीं पानी दे टीके ठोकन वाला खाली बोतल ला के आंदा 800 दे दे फर्क आने दा नहीं पैंदा खुदा दी कसम अक्सर डॉक्टर ते अक्सर हकीम छुरे ने ठीक है गल कई नेक भी है ने बैठे ना होने किते कई अल्लाह वाले भी है ने कई अल्लाह वाले भी कई अल्लाह वाले भी है ने कोई डॉक्टर बैठा तो नहीं किते अल्लाह वाले भी कई है ने पर अक्सर व बेशतर हस्पताल अंदर गल नहीं सुनते जेब कतरे डाकू चोर सब तू बड़े लुटेरे ये बैठे ने कई दवाई दे के पैसे कई बाम फड़न दे 2-2 ले लेंदे ने ये कोई डॉक्टर 2 नंबर नहीं अल्लाह वाला हाफिज अमीन जैसा नेक अल्लाह वाला आंदा जवाना गल सुन ले जवान दी बां फड़ लई और जवाना गल सुन ले हुण तू मेरे कोल कुश्ता लेके जाई वापस खाली ना जाई मैं तेनू पुड़ी दे के तोरना है गुनाह माफ होंगे बीमार दिल ठीक होंगे बाबा जी आंदे ने जा चला जा फकर दियां जड़ा लिलई फकीरी दियां जड़ा लिलई इज्जो इनकसारी दियां जड़ा लिलई तवज्जो ना सुन लो कुश्ता बाबा जी आंदे ने जा चला जा फकर दियां जड़ा लिलई फकीरी दियां जड़ा लिलई इज्जो इनकसारी दियां जड़ा लिलई तौबा दियां गिटका लिलई तीन चीज़ां नू एक जगह ते बर्तन अंदर जमा कर लई इस्तकामत दा फिर चट्टू बना लई इस्तकामत दे चट्टू अंदर तीन चीज़ां नू पा दे रगड़ा ला के बरी कर लवी फिर रब्बे जुल जलाल दी याद दी फिर एक देचकी बना लई देचकी दे विच कुश्ते नू पा देई थोड़ा कुछ शर्मो हया दा पानी भी पा देई इस देचकी दे नीचे मोहब्बत इलाही दी अग नू बाल देई जदों कुश्ता पक्के तैयार हो जाए इनू थल्ले ला के सबर दे प्याले विच पा लई शुक्र दे पखे नाल चल के ठंडा कर लई अलहमद चमचे नाल खा लई अल्लाह तेरे गुनाह भी माफ कर देगा बीमार दिलां नू ठीक कर देगा।
یار زندہ شہد باقی زندگی رہی انشاءاللہ باقی باتاں پھر دکھی بھائی دی فرمائش تے دکھی بیٹی کی فریاد یتیم بیٹی کی فریاد چند شیر قابل غور نے توجہ فرمانا چند شیر دکھی بیٹی یتیم بیٹی کی فریاد پھر دعاؤں لگی ہے ماں مری تے رشتے مک گئے ماں مری تے رشتے مک گئے ہن کس نو ملساں چاواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہندے ماواں نال دکھ سکھ ویلے ماں میری تو سا نال سا ملاؤندی سین آپ تم آئے بھوکی رہ کے مینوں رج کھلاؤندی سین پکے ہن بچھوڑے پہ گئے پکے ہن بچھوڑے پہ گئے پیکیاں میریاں تھاواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہندے ماواں نال لکھاں بائی برجائیاں ہون پر ماں والا پیار ملدا نہیں لکھاں بائی برجائیاں ہون پر ماں والا پیار ملدا نہیں کسے بھی سینے لا کے پوچھنا دکھ میرے دل دا نہیں اندر ہی اندر دکھ پی جاساں اپنیاں چند ساواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہندے ماواں نال دکھ سکھ ویلے ماں میری تو سا نال سا ملاؤندی سین آپ تم آئے بھوکی رہ کے مینوں رج کھلاؤندی سین پکے ہن وچھوڑے پہ گئے پکے ہن وچھوڑے پہ گئے پیکیاں میریاں تھاواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہندے ماواں نال ماں نال پھبدا لوکو کردہ سارا بیڑائے ماں نال سجدہ لوکو کردہ سارا بیڑائے شرط ہاتھ رکھ پیار جو دے وے مینوں دسیو کیڑائے میرے وانگوں ہر کوئی آکھے شاءاللہ میں مر جاواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہندے ماواں نال اوے باپ سران دے لوگو تاج نے ہندے تے ویر مرم کنڈ خالی ماواں باج محمد بخشا اتے کون کرے رکھوالی شام پئی اتے ڈیگر ویلا اتے پنچھی گرانو آئے او نیام دے محمد بخشا تے موت جنانو لے جائے ماں مری تے رشتے مک گئے ماں مری تے رشتے مک گئے ہن کس نو ملساں چاواں نال ماں نہیں میں ہن پیکے آونا پیکے ہندے ماواں نال عیداں آون بن ماواں دے آخری بات عیداں آون بن ماواں دے اے عیداں کیویں ہوندیاں نے ویکھ خوشیاں لوکاں دیاں میریاں اکھاں بر بر روندیاں نے
ہن مچھلی وانگوں تڑفنا پینا ہن مچھلی وانگوں تڑفنا پینا کسے نو کیوں تڑفاواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال ماں مری تے رشتے مک گئے ہن کس نو مل سا چاواں نال ماں نہیں میں ہن پیکے آنا پیکے ہوندے ماواں نال